حاجی سکندر صاحب، سانوں ہن کھرلاں نوں ایہناں میر تے امیر یا جیہڑے مالک پور ہن، دروٹے لیا کے وسا کے دسو جی، دروٹے کیویں آئے؟ ایہہ جی جس پیراں نوں دھامال ماریا نا گلاب سنگھ، جی ہاں۔ اوس ویلے نا ایتھوں وگے ہن جو کھرلاں نوں نا لیونے آں ساڈی تھاں تے، اوہ سانوں مال کھوہ دیون۔ جیہڑی آ نا پیراں دی مرڑاٹ، پاسیاں تے بیٹھے بندے، اوہناں دا وی دھمال وچے آ۔ ہرلاں دا وی، دلوتراں دا وی، ساریاں دا۔ پوری نئیں دا۔ نئیں دا۔ اوہ آکھن پیر نوں جی ساڈا مال چھڈا۔ پیر توں چھٹے نا، اوہ مڑ گیا راہ مل کول۔ رجوئے والے۔ رجوئے والے۔ ایہہ کیہڑا پیر اس ٹائم آ، کوئی ہے ناں یاد ہے کوئی؟ اوہ جی ناں تاں ہن لبھنا پونا کتاب وچوں۔ کوئی گل نہیں۔ اوہ بندے تاں گئے مر۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تسی گل کرو، کردے رہو جی۔ اوہ جی جس ویلے پیر گیا نا راہ مل کول، جی ہاں۔ اوہ سانوں ونگاریا۔ اوہ ایتھے آئے، اوہناں مال لڑے، لڑ کے اوہناں کھوہ دتا۔ اس ٹائم مل جیوندا ہے؟ اس مل جیوندا ہے۔ اچھا، ایہہ گل تاں مڑ اس توں وی پہلے دی ہے۔ پہلے دی، میر توں تاں پہلے دی گل ہوئی۔ ایہہ جیہڑے جدوں ایہہ کنور سنگھ نال یا کاٹھیاں نال لڑدے وتن، ایہہ اس توں پہلے دی گل ہے۔ ایہہ جی مل توں پچھے دی کاٹھیاں والی لڑائی۔ ہاں۔ تے جس رجوئے آئے نا دروٹے والی، اس توں پہلے دی گل۔ اوہ مل توں پہلے دی گل ہے؟ نہیں، اوہ میر توں پہلے دی گل ہے، مل تاں سر نال آیا۔ میر توں پہلے دی گل۔ میر توں پہلے دی گل ہے۔ میر نہیں آیا، مل آیا۔ مل آیا۔ ٹھیک ہے۔ اچھا، اوہ ایتھے آ گئے، اوہناں مال کھوہ دتا۔ جیہڑا نا اک وریام آ، عقل دا، مل دا پتریر آ۔ ٹھیک ہے۔ مل من دا تے وریام عقل دا۔ ایہہ کھرلاں چوہاں دا ناں آیا ہے۔ وریام آ، مل، رمانہ تے جام۔ جام مل دا بھرا، رمانہ پتریر تیرا۔ اس اک ناں اس دا مینوں نہیں آوندا، جپا ہے، اس آکھیا ہے وریام نوں، جیہڑا نا باگا سنگھ اوہ آ چگتیاں دا صوبیدار۔ اوندا اک سپاہی آ علی ناں بلوچ ہویا۔ اس وریام نوں آکھیا، ایں ٹرے جاندے نیں تے اس آکھیا جی جس اوہ گھوڑے تے کولوں لنگھ گیا نا، اس آکھیا وریام نوں جی آ راج ہی آ جیہڑا بندہ ہے نا، ایہہ ایندے نال جیسے وی لڑیا نے بڑے بندیاں دے نقصان کردا، بڑا تکڑا۔ اس آکھیا مڑ مینوں اگے وی کہنا یا تہاڈا لڑن توں پہلے میں ایندی شکل تے ویکھ لیندا، وی ایندے تے میں نبھاں۔ اوہ بندہ کیہڑا، جپا بھائی؟ ہاں۔ ٹھیک ہے۔ قیمت والا؟ میں ناں مینوں نہیں، جھوٹ نہیں مارنا۔ اوہ نا وریام جس ویلے اوہ جاندا پیا نا بلوچ علی، سپاہی اوہناں دا، سکھاں دا، جی۔ اوہ سن لیا تے اس گھوڑا واپس چ کیتا۔ یا اس منہ پرتیا نا، تے اس اوہنوں آکھیا جو جیہڑا آئے بندہ ای جیہڑا بندیاں دے باہلے نقصان کردا۔ تے جیہڑا نا وریام او، اوہ تپک دا بہت ماہر آ، ایڈا نشانہ نا مرزے دا ہی ہویا سی، ہور کسے بندے دا کوئی نہیں ہویا۔ ٹھیک۔ اوہدے تے زرہاں آئی تے کنڈا اوندا لگا ہویا سینے دے وچ، زرہاں دا ہوندا ہے، تاکڑی دا۔ جی۔ اس جو ماری نا تپک او، اوہ کنڈے دے اُتے لگی، کنڈا اوہدا اڈ گیا۔ اوہ یا کھلی تے اس اتن دوئی ماری، علی چویاں تے ہیٹھاں پیا۔ لڑائی ہو گئی۔ اوہناں مال کھوہ لیا، دوبارہ اوتھے رہے۔ مڑ اوہناں مال ماریا۔ جیسے مال ماریا نا دوبارہ، اس مڑ ایہناں مگروں کٹک سدایا۔ جیسے کٹک سدایا ایہناں نا، اگوں رسائی اوہناں کر لئی سکھاں، پیراں نال۔ رجوئے والے۔ ساری مرڑاٹ پچھاں وگ گئی، لڑن والے جتنے وی تکڑے آن۔ بندے اوتھے رہ گئے چار، مل، رمانہ تے جام تے وریام، دوویں پتر مسور دے ہوئے۔ جس ویلے اوتھے رہ گئے نا، اوہناں جسے ہر کوئی ہٹ گیا، اس ویلے اوہناں مڑ دھاوا چ کیتا۔ اچھا۔ اس ویلے پیر بنے مل لے، جو اوہ تاں نہیں کھڑوندے۔ اس آکھیا، تساں ایہہ سانوں ہن بدھے ہتھیں مرایا، اساں مریت پکیوں جانا ہے، اوہ فوج ہے، اسی پنج چھ بندے ہاں۔ پر انج کرو جو ساڈیاں قبراں ہنجیرے پیر دے نا وڈے دے وچ رکھو، تے اساں نہیں مری جانا۔ جی۔ اوہناں آکھیا جی ٹھیک ہے۔ لڑائی ہوئی، لڑائی ہویاں ہویاں دووے مری گئے، ہک وریام ہی بچیا۔ محل وی مری گیا۔ ہاں جی، جام وی، رمانہ وی۔ جام وی تے رمانہ وی۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ مڑ جی انہاں دیاں قبراں نا، او چاں پنجاں بندیاں دی انہاں پیراں جگہ دتی ہوئی آہی۔ انہاں تریاں دی قبراں رجوئے۔ انہاں تریاں دی؟ تریاں دیاں۔ جیہڑا او چوتھا، انہاں قبر دا جا دتی ہوئی آہی۔ راہ میر مڑ اس توں پچھے سردار ہویا، پگ اس تے گئی۔ امیر اس توں پاہلے مویا۔ مڑ جیسے میر مویا نا، اس پیراں نوں پتہ لگا ایہہ اتھوں گئے۔ انہاں جھمبرے چوں آکھیا جو اساں انہاں دے نال وعدہ کیتا ہویا، اساں میر نوں اتھے رکھنا۔ ایہہ جھمبرے چوں لیا کے انہاں میر دی چوتھی قبر نال اوہندی۔ مل دے پتر دی۔ مل دے پتر دی۔ جیہڑا ایہہ رقبہ آ نا، ایہہ جس آیا نا انگریز، اس پیراں نوں آکھیا جی انہاں نوں اتھے جوں دیو۔ جو تہانوں آ بندے نہ لیندے، تے تہانوں ہلیسی کوئی نہ، مڑ آونا جانا تاں ہے نہ تہاڈے کول۔ ایہہ جی اس ستویاں مربع انہاں لکھ کے وریام نوں پھدا چھڈیا۔ ایہہ 57 توں بعد مڑ دی گل ہے نا؟ ہاں جی۔ 1857 توں بعد دی گل ہے۔ پہلے دی جی، پہلے تے بڑی پہلے دی ہے۔ 57 تے پچھے احمد خان دی۔ انگریز تاں آیا ہی ساڈے کول 1849 دے۔ نہیں، او جی نا جیہڑے آن چگتے، او آن اس بادشاہی آہی انہاں تے۔ چگتے ہان اس ویلے وی، پر انہاں انگریز او، پر او بادشاہ نہ آن اس تھاں دے۔ او پیر دے نال نا او رکھدے آن جی انہاں نوں ایہہ ہلیندے ہن، جویں آہ بندہ ہک دوجے نوں تھڑکیندا مسلمان نوں، تے او نال بیلی رہندے ہن۔ او صلاح دتی آہی پیر نوں، انہاں نوں رقبہ دے۔ او جی جدوں رقبہ دتا، ایہہ مڑ اگاں انہاں دے کول وگ گیا، ایہہ ستویاں مربع اس لکھ کے دتا۔ جیہڑا نا آہ دروٹے دے نال رقبہ بعد دے وچ اوہندے چوں نا انہاں بھراواں نوں کائی نہ دتی۔ جیہڑا رقبہ راہ میر کول آ تے ستی کول آ، ایہہ جی سجن کیاں دتا جو ایہہ ساڈے کول پھیرا ماری رکھسن تے سانوں ہلیسی جلیسی کوئی نہ۔ او وی انہاں بعد دے دتا ہے۔ رشتہ وی دتا انہیں نا۔ ہاں جی، رشتہ وی دتا انہیں۔ او وی انہاں دتا بعد دے چ سید ابول دے نوں، میر دے پوترے نوں، جیہڑے 12 مربعے ساڈے میر کے اتھے رقبہ سید ابول دا جیہڑا احمد خان دے نال لڑدا وی رہیا۔ ایہہ جی رقبہ 12 مربعے انہاں دتا اینوں۔ او جیہڑے رجب والے آن نا پتریر، او ہے اک مسو ستی دا۔ اس دتا جو ایہہ میرے کول تکڑا ہے تے میرے کول پھیرا رکھسی گیا تے مینوں اتھوں بندہ ہلیسی کوئی نہ۔ دوآ جیہڑا ستی کیاں کول رقبہ جیہڑا اوہندے چوں ایہدے ڈھجا نا، او سجن کیاں دتا ستی کیاں۔ ایہہ مطلب 1857 توں پہلے دی گل ہے۔ ہاں جی، ایہہ ووٹ شوٹ نال یا مثال کوئی نہیں، ایہہ تے امداد تے آئے تے اتھے مری گئے۔ جی۔ اچھا، ہک میں پڑھیا ہے اس دے وچ، جیہڑی اے ڈی اعجاز نے کتاب لکھی نے کال بلندی، اوہدے نال اس لکھدا ہے کہ ہک بندہ محبت خان ناں دا کروڑے، اوہدی قبر وی اتھے جو ہے۔ اوندا جی سانوں نہیں علم۔ او لکھدا ہے دو قبراں دا جو ہے، ہک دا ناں محبت خان ہے، دوئے دا ناں اس کوئی نہیں لکھیا۔ اچھا، اس توں بعد او کنور سنگھ دا پتر ہویا باگا سنگھ جوان، اس کھرلاں دا مال مار لیا جو میرے نال لڑن۔ ایہہ کہانی وکھری ہے نا؟ ہاں، ایہہ تری کہانی ہے۔ کٹ کے دوبارہ شروع کر دے۔ سیو آپے ہو جائے۔